آپ نوں اللہ دین دا فہم نصیب کرے۔ حضور نے فرمایا، سل ربیعہ، منگ جو منگنا ای۔ اللہ فرمایا، انا اعطیناک الکوثر۔ اعلیٰ حضرت فرماندے نیں، انا اعطیناک الکوثر، ساری کثرت پاتے یہ ہیں۔ رب ہے معطی، یہ ہیں قاسم، رزق اس کا ہے، کھلاتے یہ ہیں۔ رب ہے معطی، یہ ہیں قاسم، رزق اس کا ہے، کھلاتے یہ ہیں۔ شاید اردو دی سمجھ نہیں آئی، میں آپ کو سمجھان دی کوشش کرنا۔ اعلیٰ حضرت فرماندے نیں بھئی رب ہے معطی، اللہ دین والا تے اوہدا محبوب اگوں ونڈن والا۔ لے گل ہن سمجھ چ آئی ہے کہ نہیں آئی؟ رزق اس کا ہے، کھلاتے یہ ہیں۔ رزق رب دا ہے، پر کھواندا مدینے والا پیا ای۔ ہن جانوں سمجھ آئی ہے کہ نہیں؟ اللہ آپ نوں برکت عطا فرمائے۔ عقیدہ دے اُتے کھلو جاؤ۔ رب ہے معطی، یہ ہیں قاسم، یعنی حضور تاجدار مدینہ سرور قلب و سینہ۔ آقا مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، آپ تقسیم کرتے ہیں، اس لیے فرمایا سل، سوال کر جو کرنا۔ اللہ اکبر، میرے اعلیٰ حضرت کیا کمال دا بولے نیں۔ اللہ کرسی تے ہولی ہولی سرگانے اعلیٰ حضرت دے عادی ہو جاسی۔ گھبرانے دی ضرورت نہیں، ہولی ہولی کم بندا ہے کہ اگے ڈولیاں تے لگے آئے، ہن لایا اعلیٰ حضرت۔ ہولی ہولی گل بن ویسی۔ اعلیٰ حضرت فرماندے نیں، میرے کریم سے گر قطرہ کسی نے مانگا۔ بیٹا جی، آپ بیٹھ جاؤ۔ اچھا، میں چلو ایہہ تھوڑا آپ نوں عرض کر دینا کہ جے تسی کسے عالم دین دی خدمت کرنی ہووے تاں اوہدے اگے رکھو تے بہہ جاؤ، ویلاں کیوں سٹدے رہندے ہو؟ دینا جو دے تے چپ کر کے دے کے بہہ جاؤ۔ کی خیال ہے؟ اوہ کھلو کے انج انج کردے رہندے ہو، بندے سارے تہاڈے لو ویکھن لگ پوندے نیں۔ میں جیہڑی گل پیا کرنا، اوہ تہاڈیاں پیسیاں نالوں قیمتی ہے۔ واہ واہ، سبحان اللہ، سبحان اللہ۔ گل نہ بندے تے، بندے اگوں ساڈے بادشاہ نیں، اوہ آہندے نیں، بھئی چھڈو مولوی دی گل، آ اتوں ویکھو تسی۔ بھائی صاحب، ایہہ نہ کرو۔ تقریر، بیان حضور دا، قرآن و سنت اک سنجیدہ عمل ہے۔ اس سنجیدہ عمل وچ خلل نہ مار ڈالو۔ دینے جے تے رکھ دیو تے بہہ جاؤ، نہیں دینے تے اپنیاں جیباں چ رکھو، اسی راضی ہاں۔ سبحان اللہ، سبحان اللہ، واہ جی واہ۔ جی سمجھ آ گئی جناب؟ بالکل راضی ہاں، کوئی تہاڈے نال نہ رنجگی ہے، نہ مطالبہ ہے، نہ لین ہے، نہ دین۔ گل سنو، مہربانی ہے تہاڈی، گل سنو، کھیڈ نہ بناؤ۔ حوصلہ ہے دین دا تے دے کے بہہ جاؤ، نہیں تے بہہ جاؤ، میں اونج ای راضی ہاں پتراں۔ دوبارہ سنیے، ساڈے پنڈ دا اک مراثی سی، ایہہ کرماں والے ہوندے نیں۔ اوہ جیہڑے گھر جائے آہندا ہے، من ددھ دا دیو، ڈیندا گلاس ہے۔ اوہ صحیح منگدا ہے، اوہ صحیح دیندے نیں، کیونکہ دنیا داراں دا طریقہ ایہہ ہے، من منگیے تے گلاس دیندا ہے۔ امام احمد رضا خان فاضل بریلوی فرماندے نیں، اک مدینے والے نیں، اوتھوں قطرہ منگیے تے اوہ اگوں دریا دیندے نیں۔ سبحان اللہ۔ ایہہ اعلیٰ حضرت فرماندے نیں، میں مدینے شریف والیاں دی گل اے، انہاں نے آکھیا نا قطرہ چاہیدا جی، اوہ اگوں قطرہ نہیں دیندے، دریا عطا کردے۔ بھلا جائے۔ عزیزان من، منگن والیاں قطرہ منگیا اے۔ بریلی والے فرماندے نیں، میرے کریم سے گر قطرہ کسی نے مانگا۔ دریا بہا دیے ہیں، در بے بہا دیے ہیں، تو دریا بہا دیے ہیں، در بے بہا دیے ہیں۔ اگوں ہن جیہڑے سائیاں دی سخاوت اے، انہاں فرمایا، سل ربیعہ، ربیعہ منگ۔ میں آکھیا بھئی بڑا سائیاں دا وڈا بوہا اے، جتھے ایہہ آکھیا جاندا اے منگ جو منگنا ای۔ اگوں وی صحابی آئے۔ اج کل دے مرید نہ جیہڑے آہندے جی مجھ کٹی دے۔ مرید آئے تے کرماں والے تے تربیت یافتہ، سوہنے نبی دے آئے، تربیت یافتہ بندے آئے، انہاں عرض کیتی، سوہنیا، جنت وی ہووے تے تیرے نال وی ہووے۔ ویکھو نا، نری وی نہیں منگی۔ جنت نری وی منگ لیندے تے کمال دا منگیا نے۔ انہاں آکھیا بھئی ہووے وی جنت تے ہووے وی سوہنیا تہاڈے نال۔ میں جنت وچ تہاڈی رفاقت منگنا۔ اج جیویں ایتھے سائیاں نوں وضو پیا کرانا، سوہنیا، ایہہ دیکھاں میں اوتھے وی ایویں نال ہوواں۔ منگن والے توں صدقے جاواں میں، تے اس دے شعور توں صدقے جاواں، تے اوہدی دانائی توں صدقے جاواں۔ اوئے نری جنت نہیں او منگی۔ توجہ ہے؟ میں کہ سوہنیا، جنت وچ تیرا ساتھ منگنا۔ جنہوں سواد آوندا ہووے نا گل دا، اوہ لے لے۔ حضور اگوں فرمایا، أوغير ذلك؟ فرمایا، ہور کجھ منگنا ای؟ ایہہ تے ہو گیا، ہور کجھ منگنا ای تے گل کر۔ انہاں مڑ آکھیا، سوہنیا، جنت وچ تہاڈا ساتھ۔ حضور پھر فرمایا، أوغير ذلك؟ اس توں شے علاوہ کجھ منگنی اے تے بول۔ عزیزانِ من، ایتھے پھر میں ایہی آکھاں گا، جتنا دیا سرکار نے مجھ کو اتنی میری اوقات نہیں ہے، یہ تو کرم ہے ان کا ورنہ مجھ میں تو ایسی بات نہیں۔